اوہنوں آکھا دل کسانا ہے، مولا علی دا نیڑا ملک۔ میرے دل پہ ہن ماحول اور بدلی ہے۔ بھائی خادم صاحب، بالکل نواں شعر کہ تیری جو تائیں جیہڑا لڑھ کے آیا ہے، میری اکھی دا سجن سیلاب ہے۔ یار ارمان لے کے جاساں، تھوڑے جیہے بلند آؤ۔ کہ تیری جو تائیں جیہڑا لڑھ کے آیا ہے، میری اکھی دا سجن سیلاب ہے۔ اٹھے پہر دل روائی رکھدا ہے، کیڈا کملا دل بے تاب ہے۔ مہربانی ساڈی۔ اٹھے پہر دل روائی رکھدا ہے، کیڈا کملا دل بے تاب ہے۔ چھڈی کسر تاں کائے نہیں آڑیاں دی، تیرا مڑ وی صاف جواب ہے۔ تیں کوئی نہیں سنیا، ہر کوئی آہدا ہے، بیمار نوں پچھن ثواب ہے۔ مہربانی۔ اتنی گل ہے، جاگ نہیں گئے۔ بھائی جان، آ نویں نویں عید گھومدی پئی ہے۔ میرا دل ہے تہانوں تھوڑی عید وی چیک کرائی چلیے۔ کیا بات! کہ کل عید ہے، بھائی خادم صاحب، شعر تے توجہ۔ کل عید ہے، کل عید ہے، کل عید ہے، میں وی سن بیٹھا، میرے بھا دی شامت ہوسی۔ امکان تاں کوئی نہیں، دیگر تائیں میرا جگر سلامت ہوسی۔ یار، چھا گیا یار، واقعی شاکر شجاع بھائی، حقیقت ہے۔ انہاں لوگاں خدا دی قسم دل ہی کوئی نہیں۔ بول گیا نا سر، ایہہ شاکر بول سکدا یا چور بول میرا جگر سلامت ہوسی۔ واہ، واہ، واہ۔ جتھے شاکر بول سکدا یا ایہہ بول سکدا۔ کیا بات ہے۔ کل عید ہے، میں وی سن بیٹھا، میرے بھا دی شامت ہوسی۔ امکان تاں کوئی نہیں، دیگر تائیں میرا جگر سلامت۔ بچ ویساں ہجر دے صدمیاں توں، ساجی بچ ویساں ہجر دے صدمیاں توں۔ ایہہ وی خاص کرامت ہوسی، لوکاں بھانے عید عدیل ہوسی، میرے کان قیامت۔ دانشمند لوگ بیٹھے ہیں، انشاءاللہ میں کوشش کرساں اچھے توں اچھا کلام۔ کہ لٹ لگدے لین تے کفن دیاں۔ لٹ لگدے لین تے کفن دیاں، گڈی غیر تے سکدے دے نہیں۔ جے ہے کوئی انج تے سانبھ کے رکھ، میرے واسطے پلکاں سے نہیں۔ میری لاش دے نیڑے بہن نہ کر، تیرا دل ارمانی جے نہیں۔ میں کجھ نہیں ہور عدیل آہدا، آپے دس چا ایہہ کملے نہیں۔ جی بھائی خادم دا حکم کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں اڈیاں۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ مہربانی۔ لفظ ہن سر، لفظ ہن۔ لفظ ہن۔ تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ ایہو آکھ کے آخر کانیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں۔ لے سانبھ عدیل جو ہو گئیاں، ساڈے کان بے لوڑیاں۔ بھائی خادم، شعر کہ انہاں کے تکنا ہے۔ انہاں کے تکنا ہے۔ ساری توجہ۔ انہاں کے تکنا ہے جو کچ دیاں ہوئیاں ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے۔ ایہہ نکلسی، ایہہ نکلسی انشاءاللہ۔ کہ انہاں کے تکنا ہے جو کچ دیاں ہوئیاں ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے، پچھتاسیں تیریاں وینیاں تے انہاں کیتیاں ٹھگیاں جس ویلے۔ نکلسی استاد جی۔ پچھتاسیں۔ میرا خدا دی قسم، اس علاقے میں داد دینا، میرا تھکیڑا لہہ گیا، میرا سفر پورا ہو گیا۔ سر، جو شاعر ہے نا، میں خود پوئٹری کو بہت پسند کرتا ہوں۔ شاعر کو یہ پیسوں کی ضرورت نہیں ہوتی، میں حقیقت کہہ رہا ہوں۔ ہمارے جھنگ کی سب سے بڑے استاد الشعراء بیٹھے ہوئے ہیں آپ کے سامنے، استاد الشعراء۔ وہ اب تھوڑا سا مسکرائے ہیں۔ میں پھر کہہ رہا ہوں، شعراء کو پیسوں کی ضرورت نہیں ہوتی۔ ایک لفظ بنانے میں نا بعض اوقات سال بھی لگ جاتا ہے، ایک لفظ بنانے میں۔ آپ کیا سمجھ رہے ہیں کہ شاعری ایک عام سی چیز ہے؟ یہ خداداد صلاحیت ہے۔ خدا کے بندو، 10 دن ہو گئے مجھے، شاعر آ رہے ہیں، ہاشمی صاحب آ رہے ہیں، ہاشمی صاحب آ رہے ہیں۔ اس طرح سنا جاتا ہے مشاعرہ؟ چیخیں آئیں، شور آئے، اس کو داد دے، اس کو پتہ چلے کہ یار میں، بلیو کریں کہ میں نے شاکر کو بہت سنا ہے، بہت سنا ہے شاکر کو، اور شاید مجھے کوئی 60-70 اس کے دوہڑے بھی یاد ہوں۔ مگر حقیقت ہے، حقیقت ہے، حقیقت ہے کہ ہاشمی صاحب کی موجودگی میں میں ان کے قدموں پہ ہاتھ رکھ کے بات کر رہا ہوں کہ یہ بھی واقعی جو ندیم صاحب نے کہا ہے، یہ دوسرا شاکر شجاع آبادی ہے۔ اس کے ایک ایک لفظ کے اندر اتنا ایک درد ہے، پتہ نہیں اس بچے نے کتنی محنت کی ہوگی اس ایک مصرعے کو بنانے میں۔ آپ کے علاقے میں پہلی دفعہ مشاعرہ ہوا ہے، فرسٹ ٹائم گھوڑے ڈانس آپ کے علاقے میں پہلی دفعہ ہوئے۔ آئندہ میں ان کو اگر گزارش کروں تو میرا ہو سکتا ہے فون ہی نہ اٹھائیں، اس طرح بھی نہ سنیں۔ کوشش کریں، آپ ان کو داد دیں، جو کر سکتے ہیں۔ آپ کے علاقے میں مہمان آئے ہیں، جو بھی ان کی حوصلہ افزائی کر سکتے ہیں، جس طریقے سے کر سکتے ہیں، کریں۔ اب ذرا دوبارہ اسی دوہڑے کو سنیے۔ انہاں کے تکنا اے جو کچ دیاں ہوئیاں ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے، پچھتاسیں تیریاں وینیاں تے انہاں کیتیاں ٹھگیاں جس ویلے۔ رنگ روپ عدیل ترانا ہی نہیں، تیری باہیں تے تنگیاں جس ویلے۔ پچھتاسیں تیریاں وینیاں تے انہاں کیتیاں ٹھگیاں جس ویلے۔ رنگ روپ عدیل ترانا ہی نہیں، تیری باہیں تے تنگیاں جس ویلے۔ او تینوں اصل تے نقل دا پک ہوسی، وچوں نکلیاں بگیاں۔ یقینی گل ہے، میرا نام سلائیڈ ہو گیا، میرا ایہہ نانکا پنڈ ہے، میرا ماموں میرے سامنے بیٹھا ہے۔ بھائی خادم، شعر تے توجہ ذرا۔ کہ دلا، او دلا، میرا دل نہ جیڑا ویکھنا پے جان۔ دلا، من وچ توں نہ کر کملیوا، نہ کھوہ سنگتاں دے گیڑ۔ واہ بھائی واہ، واہ عدیل واہ۔ قافیے تے توجہ بھائی جان۔ واہ عدیل واہ۔ دلا، من وچ توں نہ کر کملیوا، نہ کھوہ سنگتاں دے گیڑ۔ جیہڑا کم میرے وس توں باہر ہوندا ہے، اسے کم نوں لینا چھیڑ۔ جیہڑا کم میرے وس توں باہر ہوندا ہے، اسے کم نوں لینا چھیڑ۔ جیندا عشق دے جھیڑے مکنے نہیں، نہ عشق دا جھیڑا جھیڑ اے، او سجن تے تیرے سنگ ٹرسن، تیرا غلط عدیل گویڑ اے۔ سردار عدیل دے وطناں دا، نہ حکم سنایا کر سخت اے، نہ لوک غریب لتاڑے کر، اللہ ہور وی دیوی بخت اے۔ متاں کہیں مجبور دی آ لگ جاوی، غربت دی مار کرخت اے۔ پکھو کوئی نہیں آلھنے آن بنیندے، سک ویندے نظام درخت اے۔ کیا بات ہے۔ کیا تخیل ہے۔ کہ ہنجو سٹ نہیں کملیا بے مقصد، میری میت تے بھار ودھا نہیں۔ بھائی خادم، ہنجو سٹ نہیں کملیا بے مقصد، میری میت تے بھار ودھا نہیں۔ میری میت نوں غیر وی چا لیسن، توں آن کے موڈھے لا نہیں۔ جی تو مہربانی۔ کہ ہنجو سٹ نہیں کملیا بے مقصد، میری میت تے بھار ودھا نہیں۔ میری میت نوں غیر وی چا لیسن، توں آن کے موڈھے لا نہیں۔ متاں کوئی پرچاون آ جاوی، میرے بیلیا ستھل وچھا نہیں۔ جداں فاتحہ آن عدیل لبھنا، مڑ شہر اپنے دفنا نہیں۔ استاد جی، تہاڈے خصوصی نظر کرنا پیا، بندہ ہے غریب، پکھی واس تے منگتا۔ اوہدے لگدے رس گئے۔ بھائی خادم، اس کو 6 مہینے بڑا صبر کیتا۔ صبر دی حد اوہنوں تنگ کیتا، اوہدے چک وگ گیا۔ سارا دیہہ اس بندے نال پنیا۔ جدوں وقت دیگر ہویا نا، اس اک بال توں پچھیا، یار فلانے ناں دا بندہ ہے؟ کہندی، میرا سنگ ہوندا اس چک چ۔ آکھیا، ہاں بھائی، آ فلانی گلی وچ اوہدا گھر ہے۔ پچھدا دسدا قصہ مختصر بندہ اوتھے اپڑ گیا۔ او جا کے دستک دتی، اندروں اک مڑ بال آیا ہے۔ آکھیا، یار فلانے ناں دا بندہ ہے، او گھرے؟ اس آکھیا، جی۔ آکھیا، اوہنوں جا کے آکھ بھئی تیرے پراہنے نیں۔ استاد جی، اندروں بندہ بھج کے آندا، جلے اس بندے نوں ویہندا نا، او بوہا بند چا کریندا ہے۔ تے بندے دی حالات کی ہے؟ ہتھ تے سوٹی ہے، دوئے ہتھ وچ کاسا تے گل ہے جمیل ہے۔ جلے اس بوہا بند کیتا تے منگتا اتھاں ہی بہہ گیا۔ جیہڑی منگتے گل کیتی، میں جناب نوں سناواں۔ کیسی ذات دے پینے کوئی نہ سے، کس آپ چوائی چپ۔ کیسی ذات دے پینے کوئی نہ سے، کس آپ چوائی چپ کر۔ کسے وسدی شے دا حاکم ہم، میرا حال ونجائے۔ تے میرا دل اک ریت دی کوٹھی آ، ٹھڈا مار کے ڈھائے۔ چپ کر گلا زخم عدیل نمانے دا، موڑا ڈکھا۔ کیا بات ہے یار، کیا بات ہے جی۔ بھائی جان۔ حقہ پیو۔